اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ سامعین حضرات، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پھل پھلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس ابد چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، مسروری اونا ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے۔ نبی علیہ الصلات والسلام دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، پوری کائنات دیاں شخصیات وچوں، پوری کائنات دیاں ہستیاں وچوں سب تو اعلیٰ ہستیاں نے، اور صحابی انہوں کیا جاندہ ہے جنہیں ایمان دی حالت دے اندر پیغمبر دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے اور پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے، انہوں صحابی کہیں دے نے۔ اور سنن نبی داؤد دی روایت ہے کہ نبی علیہ السلام دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد دے اندر بیٹھے نے، اور دوسرے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ جنہ دا عشرہ مبشرہ دے اندر دسواں نمبر ہے، وہ بھی بیٹھے نے۔ ایک کوفی آیا جدا نا ہے قیس بن علقمہ، انہیں آن کے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیا شروع کر دیتیاں۔ سعید بن زید دا چہرہ سرخ ہو گیا، فرمان لگے او تینو شرم نہیں آندی کہ تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں؟ علی دی تے عظمت بہت زیادہ ہے، لیکن ادنا جے صحابی دی عظمت بڑی ہے۔ میں نبی علیہ السلام کو یہ حدیث اپنے کناں دے نال سنی سی، آپ نے فرمایا سی کہ ایک بندے نو عمر نوح مل جائے، حضرت نوح علیہ السلام دی عمر البدایہ چ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھی ہے 1750 سال، ایک بندے نو عمر نو مل جائے، وہ دن رات عبادات کرے، نمازاں پڑھے، روزے رکھے، حج کرے، زکات دے، صدقات و خیرات کرے، نیکیاں کرے۔ آپ نے فرمایا سی وہ 1750 سال یعنی عمر نو دیاں نیکیاں ایک پلڑے چ، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر، او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکے۔ یعنی کہ صحابی ایک کتنا بڑا بلند رتبہ اللہ پاک جنوں عطا کر دے انہوں ہی ملتا ہے، اور صحابی دے بارے چی نبی علیہ السلام نے پھر فرمایا سی کہ لا تمس النار مسلمن، اس بندے نو جہنم دی اگ نہیں چھوئے گی جنہیں ایمان دی حالت دے اندر مینو دیکھے ہے۔ فرمایا رعانی، جنہیں مینو ویکھیا ہے ایمان دی حالت چ، انہوں جہنم دی اگ نہیں چھوئے گی۔ او رعا مر رعانی، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی اگ نہیں لگے گی۔ مراد کی ہے جنہیں ابو بکر نو ویکھیا ہے انہوں، جنہیں عمر نو، عثمان نو، حیدر کرار، بلال حبشی نو، انہاں نو دیکھیا ایمان دی حالت، انہاں نو بھی جہنم دی اگ نہیں لگے گی۔ اتنے پاک باز ہستیاں نے۔ اور نبی علیہ السلام دی ایک اور حدیث ہے، آپ نے فرمایا توبہ مر رعانی، توبہ مر رعانی، خوشخبری دے دیو اس بندے نو جنہیں ایمان دی حالت چ مینو ویکھیا۔ پھر اگے تیسری دفعہ کیا، توبہ او رعا مر رعانی، جی انہوں بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے نو ویکھیا۔ اور قرآن نے انہاں دے بارے چ کی اعلان کیتا ہے، فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحت الانہار خالدین فیہا ابدا ذلک الفوز العظیم۔ فرمایا والسابقون الاولون، لوگ جڑے سبقت لے جان والے، جنہ سب تو پہلے دامن مصطفیٰ نو پکڑے ہے، جنہ سب تو پہلے اسلام قبول کیتا ہے، والمہاجرین او لوگ جڑے مکے چو ہجرت کر کے سارا کچھ چھڑ کے مدینے جان والے، تیسرے لوگ والانصار، انصاری،
جڑے مدینے دے اندر رہن والے سن جنہاں مہاجرین نو جگہ دیتی، تے چوتھے لوگ اولے والذین تبعوہم جنہاں نے انہاں تنہاں دی اتباع کیتی ہے، پیروی کیتی ہے۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی تے اے میرے تے راضی۔ یہ بہت بڑی ڈگری ہے۔ صحیح البخاری دی حدیث ہے کہ قیامت دا دن ہوئے گا، اللہ اپنے جنتیاں نو کہن گے جنتیو کسے چیز دی ضرورت ہے جے؟ اللہ دی کوئی ضرورت نہیں، ساریاں کمیاں مک گئیاں نے۔ ادھروں گمان کرنے آ تے ٹہنی سامنے آ جاندی ہے، ادھروں دل کردا ہے بروسٹ ہویا پرندہ مل جائے پلیٹ چ پہ کے سامنے آ جاندا ہے۔ اللہ ہن تے ایتھے کمی رہی کوئی نہیں، کی دسیے کوئی چیز دی فرمانی؟ دو چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نبی نو وی نہیں دتیاں، وہ کیڑیاں نے؟ اج میں رب تھانوں اپنا دیدار کروانا چاہنا وا۔ جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں چودھویں رات دا چن ویکھی دے۔ اللہ آؤن گے نور دے پردے چکن گے تے اپنے رب نو ایویں ویکھن گے جنتی جویں چودھویں رات دا چن ویکھی۔ اللہ سانوں انہاں لوکاں چوں کر دے، آمین۔ دوسری بات اے جنتیو، اج میں تواڈے تے راضی ہو گیا ہاں، اج تو بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا۔ جنتیاں دی آخری نعمت رب دی رضا اے۔ جدو نبی دے صحابہ دی واری آئی تے انہاں نو دنیا چی کہہ دتا، ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، علی میں تیرے تے راضی ہاں، طلحہ زبیر سعد سعید میں تھوڑے تے راضی ہاں۔ آئیے ذرا غور کیجئے، پتہ چلدا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اتھو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، نبی دے صحابہ چارے یار ویخ لے، چواں نال کر کے پیار ویخ لے۔ نبی دے صحابہ چارے یار ویخ لے، چواں نال کر کے پیار ویخ لے۔ نبی تے صدیق دا پیار پہ گیا، سارے چو نمبر صدیق لے گیا۔ نبوت دا جس چایا پار ویخ لے، چواں نال کر کے پیار ویخ لے۔ نبی نے سی منگیا تے رب نے سی کلیا، آ کے صحابہ دے سنگ سی اور لیا۔ شانہ والا عمر جرار ویخ لے، چواں نال کر کے پیار ویخ لے۔ دس نواں شان تینوں سخی عثمان دی، پڑھ چھبی پارا سورا فتح قرآن دی۔ پر موزی نو نہ آوے اتبار ویخ لے، چواں نال کر کے پیار ویخ لے۔ شرمو حیا نال زندگی نبھائی، جس خدمت اسلام دے لئی دولت لٹائی۔ جس دیوے چندہ اوٹھاں دی قطار ویخ لے، چواں نال کر کے پیار ویخ۔ فاطمہ دا شوہر علی المرتضیٰ آئے، جدا انتخاب کیتا سونے مصطفیٰ آئے۔ دلیر شیر حیدر کرار ویخ لے، چواں نال کر کے پیار ویخ لے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تبارک اللہ۔